بی دا فضائل پڑھو مومن دی ہنج نہیں رکدی کوئی ایڈا دکھ ہے جڑے جڑے اصغر دی ماں دے دکھ مینو سمجھ آئے انہاں دکھ ہے چو جڑا پہلا دکھ ہے اسے دکھ نواز پرو جوانی نصیب نوکر بابا حیات دراز نوکر اللہ شفا دے وی سین راضی او وی جے نوکے نیا صرف پرو ند حلالی دی گود ہر میں نگر چھوڑ کالے دے گھر تے ہویا ستم بے حساب دے گھر تے ہویا ستم بے جابے جا چھ مہینے دا کسیا نوکر آئیں دے گھر تے ہویا ستم بیجا دے گھر تے ہویا ستم بیجا دے جا تے مہینے دکتیا گلا اکے ٹھجری آئی دا محرم دوپارا دا ویلا کربلا دا جنگل کربلا دا جنگل تے زخمی حسین آباد رہو ترائے مرتبہ ترائے مرتبہ عرب دی زمین میلا تک ہل دی آئی پہلی دفعہ زمین اڑا ہل دی آئی جدن تیرے پیر علی امیر المومنین جلال ہوئے آنو کل ایمان لیا کھا سرخوں میں نانو تے مولا زمین تے ٹورے نا میلا تک زمین ہل دی آئی دو جی دفعہ اڑا ہل دی آئی جدن تیرے علمال سردار نو بہو جل دی ہوئے اس علاقے آلیا تیسری دفعہ زمین اڑا ہل دی آئی جڑا حسین رویا دا محرم آئی جمعے دڑی آئی دوپارا دا ویل آئی زمین ہل لیے آلیا تڑپ گئی ہے بی بی آدھیا فضا پتا کر زمین پہ ہل لیے کڑائی میرا غریب ودا رو دے آباد رو آباد رو آباد رو آباد رو فضا خیمے دے بوہے تے آئی فوراں واپس آئیے اجڑ گئیے بوہے تے بھرا کھڑا رو لائی ملک جی اللہ بچن رنگ لونے میری سین نو اکواری بھول گیا آئے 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 بھج کے دروازے تے آئیے گالے چھمائی پاک کیا دیئے کڑائی نہ روئے مکی منزل دے کیوں کھڑا رونے سیدہ دے اممہ دی جائی دین تے اوکھی بن گئی بی بی آدھیے تیرے دین واسے میں اکبر کوہائی کھڑیاں قاسم مرائی کھڑیاں نسل مکہ آباد رہے آباد رہے تیرا دین کی میں بچتا ہے زہرہ دوا سیمہ درویکھے تیرا دین کی میں بچتا ہے سیدہ دے اممہ دی جائی دین اصغر منگ دائے بی بی آدھیے تے اکبر دیتی کھڑیاں اصغر واسطے کیوں رونے سیدہ دے جھولیاں لے پوتر ماما نو بڑے پیارے ہوں دل کی میں منگا رباب دے وے نا دے اجا گالائی مکی سین دوڑیے جھولے جو اصغر نو شایا آنا لایا انگے لال ماسوما نو لاکے اتھے آئی جتھے بھین بھیرا کھڑے رو دے اللہ دار شہل گیا دھی دا ہتھ ناپ کے آلیا دے ہتھ رکھیا پتر نو ہانا لو جدا کر کے حسین دے ہتھا تیرا کیا دیا تو نہ رو میری ہے کے نشان پس کریں اچھا ہاتھ نہ جوڑو نوکارا ہاتھ نہ جوڑو اللہ شفا دے وی رو رو کے کھڑیا دیئے میری ہے کہ نشانی تیرے گول را دی گئی جو نشان میں چیزا بچ دیا دی تیرے بعد ہو گئی ہمیں بے حجابے تے
اللہ زندگی کری سید نوکر تیرے بعد ہو گئی چلو سیدادہ سال دی حسرت ہے چلو بھائی حبیب ایک ادھا وین ہور کر لوں اجازت کھڑا منگا دنیا سوال کیتا ہے دنیا واقع کربلا تو بعد اصغر دی ماں چھانتے بہ گئی دانش بھائی اکبر دی ماں چھانتے بہ گئی قاسم دی ماں چھانتے بہ گئی پوتری مرا کے کدی کدی ٹھڈا پانی بھی پیندیاں ہن مگر چھانتے باندیاں جیندہ بے زبان آئی دو مہینے چار مہینے دا سال دا اٹھ مہینے دا ست مہینے دا بچہ خدا نہ کرے ماں دا مر پوے نا زیادہ تو زیادہ چھے مہینے یا سال تو بعد بھلویندہ ہے کیوں نہ تو ویڑے ٹردہ ہے نہ اگلہ کردہ ہے جو ماں نو گلہ یاد آمین کہ جیڑی ماں دا داڑی لہندہ ہوئے سوال تے بننا ہے بھئی اکبر تے قاسم دیا ماں ماں چھانتے بہ گئی اس صغیر دی ماں پنج سال پتر دے بعد دین دی رہی چھانتے نہیں گئی کیوں نہ گئی رب جانے پاکستان دے زاکرانو سین دے چھانتے نہ بہن دی کیا وجہ انہیں دے معلومات چوئیے اس علاقے آلیا یڑی وجہ میں نو سمجھ آئیے انہی دید جو ہے آش مرنے سر تلایا آنکھا روبا پنڈی دین دے آئے اللہ ماں نوکہ رہا تائیزیں پیادا پنڈی دین دے آنکھ مرنا اتارے ستم کرن جا جا جبا جے جبا جے اکے ٹھجری ویچ پتر کٹھا کتنے سال بندے بولو پنچ سال اکیٹ تو لے کے چھیٹ تائیں پنچ سال ایک قرآن نہیں میں ہتھ رکھی کھڑا میرے بچڑے مرن اگر تیرے روامن واسے میں جھوٹ بولا پنچ سال جیندی رہی تو سادھیری وے زاکرہ تو سنیے جو چھانت لے نائی باندی اے ادھیری وے تے جڑی پوری ری وے تے بھومے موسم سرد ہوئے موسم ٹھیک ہوئے آ خراب ہوئے آ کیا بیٹھا سننے بارش ہوئے آ یا لباری ہوئے آ اصغر دماغ چھت تلے نئی بہنی سہن جبوئے آ دو کبرا بنا بوئے آ ایک تے پتر بنا بائی تے دی اللہ مان نوکر سمجھ آئیے تے ایک پاسے پوسر دی کبر تے بے پاسے دھی دی کبر تے جڑی درمیان خالی جگہ ویا لکھ بویا مظلوم حسین روالا لیا غریب دینا تے متھا رکھ گیا کیا نب دی ودی ایوے نکھڑی دا بابا بی بی آکھیا رول گئی پتر دی موج بزرگان دے رانگے چکردہ بزرگان دے رانگے ایک لے بزرگ ایک لے چوین کر دے ہیں پتھر چوی حیدی صدا بلند ہوئے پانچ سالہ بعد مختار دی شہی آئی آنکھو اللہ بھلا کرو مختار دی قیمائن دے سے اصغر دی ماں جہاں دھپن تے ودی ماں دی ہائے تینو میرا وین سمجھ آگیا گھر نہیں رونا ویسے مختار ہرمل بلائے سر کٹیا گھوڑے دی گردہ نہ لٹکایا آپ مدینے آئے دروازے تے آکے آیت تطہیر پڑی انما یرید اللہ ہو آلیا تڑپ گئی بچڑا بوہے تیوان کوئی باب دمو کھانی ہے ہولے اس وقت سے پڑھ دکھنا سائی کڑ لائے وین یہ ڈا وڈا ہے زندگی تن نہ بھول سی جھکی ہوئی ہاتھ آسا چھتی داڑی پاگ پاگی ہوئی اکھائیں چو خون
میں نے ویکھے بتول دا واسطے سارے میں ویکھے دروازے تے آ کے اے این کر کے بیمار مختار نو ڈٹھ اگو این کر کے مختار بیمار ہائے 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 مختار اوتھے کھڑوں کے سوچیا ہے تا کوئی سید سید حویلی چ جو بہر آیا ڈاڈا ضعیف ہے نالے بیمار بھی الگ تکلیف ہوئی اس میں معافی مانگ لے سا اسے تو پوچھدا جو میں باقر دے بابے نو ملنا ہے کتنی ہائے کر سکدا ہے نیڑے آ کے حقل ماری اس بڈھڑا میں سجاد کو ملنا ہے سیدا ہاتھ نہیں مننے ہاتھ نہیں آدھا کھڑا ہے کمر میری جھکا گئی ہے جوانی شام کھا گئی ہے بیردا ہو گیا وچ شام زہر جایا درد جدا مجلس پوری ہو گئی بس کر دیئے اچھا چلو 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 ٹھیک ہے میں دا وین ہو چکرے نا میں کو تھکدا پیاں یار مولا اے سلانتی دا سارے جندی وجہ تو تیری ماں اج تائیں چھان تے لئی تے این سر ویکھیا تھوڑی جی پانچ سالاں دے بعد تھوڑی جی ایویں مسکراہٹ آئی تے فوراً رکھ ہائے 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 سیدہ دا وڈی مہربانی کیتی میرے خیر جڑی مسکراہٹ آئی ہے نا وہ اس واسطے بھائی جان آئی اس نے بے چلو جلیل میری ماں سن سی جدا رباب سن سی جو میرے پتر دا خاطر مری ہے بھائی سیدہ دا اجر منگ اجرت منگ حولے زیادہ ماں نو آگ چھانت باپ سیدہ دا اوکھا سوال ہے حکم دی جا نہیں او منت دی جا ہے میری ماں ہے اچھا میں کوشش کرے نا کوشش کرنا ہو سکتا ہے اماں من جاوے واپس آئیں پہلے نال رت ودی ہوئی آئی ایتھے بڑا پڑھ دے ہیں میرے سکے چاچے ہیں بھائی حبیب حاجی سید ظفر حسین شاہ بنگلہ یا الہی امین او باوے عورت دے بڑے دوست ہیں ایتھے پڑھ دے ہیں بھائی مختار انہوں دے جملہ میرے ذہنے چاہ گیا ہے اس تا ثواب انہوں تک پہنچ میں 1987 پہلی دفعہ انہوں کو سنے آئی 1987 پہلی دفعہ او فرمین دے پہ ہیں جدہ بیمار واپس والا اگوالیہ دیدید پہی سجاد نو جھندہ وے کے آلیہ اٹھی کھڑی بی بی آدھی امار ونیا کون آوی جائے اتنا روائے آدھا اممہ چاچا مختار آیا کھایا بی بی آدھی کیا داوی اممہ آدھا اممہ نو آگ چھانتے باوے حاجی سائے پڑھ دے پہ آئین میری سین تلیاں ٹیک گئے اٹھیے بی بی آدھی لگا ون مختار نو آگ پہن پہ آدھی آئی میں بھر جائی نو چھانتے لائے ونیا تو کفن بنا میں نو پتا چھانتے ونیا آباد رہیں آباد رہیں بسم اللہ کے اممہ او سفارش کرو چاچا جو ہے ساریاں بیبیاں سین دے باہر بہ گئیاں آخری سطر پیا پڑھ دا روان دیا وہاں بلند ہوئی سر چایا سجادیں ہاں ماں بی بی آدھی اللہ دا واسطے دھوپوں تیز چھانتے ٹروان آدھا ہے اممہ آج میں سجاد بن کے نہیں آج میں تیرا چھوٹا پوترا اصغر بن کے منگنا ہے رات بری آنکھاں چون کیا دیے جھکیاں گلانا کار ساڑا اصغری توں ہے ساڑا اکبری توں بی بی آدھی ساڑا جوگ توں ہے حکام کار سجاد آدھا ہے بو
بوہے تے چاچا مختار آیا کرایا کرایا سن ستا گھر تائی رونے ویسو امینتا کر کے آدھے مانو آگ چھانت باوے اس علاقے آلے آؤ میری سین سلیاں ٹیک اٹھئے خدا جان دے پوتر نو حالا لایا بی بی آدھے پنج سال ہو گئے جڑے کوئی تو آدھے بوہے تے آیا نتیجہ دے چھوڑا نتیجہ علی دی دھی آدھی ہے میں منت کرنی ہے دھوپ چھوڑ دے میری سین آلی آدھی منت من کے اٹھی کھڑی ہے بابا غازی دا واسطہ حیران نہیں بانا میں نویک میری سین شالے پاس ٹوری ہے اسے لے ہوراں دیوال کھل گئے مدینہ دیا دیوارہ ہلن پائے گئیاں جڑے ویلے نامے قدم دے گئی آسمان دو مو پھر گیا بی بی آدھی ہے میرا اللہ تنو اصغر دا واسطہ ہے میں ہاتھ چھوڑا ماں حیاء نہیں رہنا ساتھ جاواں بادا وفا نہیں ہونا میرا اللہ میرے سامکا روالا